اچھا جی، ایہہ میری نا اک کتاب اے جو میں لکھی سی اج توں کوئی 9 سال پہلاں، 2016 وچ۔ ایہدا سرنامہ ہے پنجابا صوفیا ساجو، پنجابی صوفی وزڈم۔ ایہہ کتاب ایسپرانٹو لینگویج وچ ہے، ٹھیک ہے۔ اور ایہدے چ میں پنجاب دے جیہڑے ساڈے ست بابے نیں، خاص کر ایہناں دا ذکر کیتا ہے، ایہناں دے بارے چ مضامین نیں نکے نکے، نال ایہناں دا کلام ہے۔ اچھا، ایہدے چ پہلے بابا فرید شکر گنج نیں، فیر بابا گرو نانک جی نیں۔ بابا گرو نانک جی دا میں اج اک دوست نال ذکر کر رہیا سی ایتھے بیٹھ کے کہ اوہناں نے کنے سوہنے طریقے دے نال مسلمان نوں ڈیفائن کیتا ہے کہ مسلمان کون ہوندا ہے۔ ایہہ بابا نانک جی کی فرماندے اوہناں دے بارے چ، کہندے نیں، پنج نوازاں، وقت پنج، پنجاں پنجے نائے۔ پنج نمازاں نیں، جنہاں دے پنج وقت نیں، جنہاں دے پنج ناں نیں۔ اوہ ناں کیہڑے نیں؟ پہلا سچ، ٹروتھ، جھوٹ نہیں بولنا، مسلمان جھوٹ نہیں بولدا۔ پہلا سچ۔ ایہہ metaphorically meanings of each prayer، جیہڑی فائیو پریئرز نیں، اوہدے میٹافوریکلی بابا گرو نانک جی نے بیان فرمایا کہ ایہہ ایہہ نیں۔ پہلا سچ، حلال دوئے، حلال جیہڑا تہاڈا سورس آف انکم ہے، اوہ تہاڈی حلال ہونی چاہیدی ہے، حرام نہیں ہونی چاہیدی۔ کسے نوں چیٹ کر کے نہیں، کسے نال ظلم زیادتی کر کے نہیں، جھوٹ بول کے نہیں، دغا کر کے نہیں۔ فیر تیجا خیر خدائے، جیہڑی تیجی گل ہے، اوہ اللہ دی مخلوق دی خیر چاہنا، اللہ دی مخلوق دا بھلا چاہنا۔ ایہدے چ ساریاں مخلوقاں آ جاندیاں نیں، کل جہان دی، انسان وی شامل نیں ایہدے چ، چرند وی نیں، پرند وی نیں، درند وی نیں، حشرات جیہڑے زیر زمین نیں، خزند جنہوں اسیں کہندے آں، اوہ وی نیں۔ چوتھی نیت راست من، چوتھی تہاڈے اندر دی جیہڑی نیت ہے نا، that should be pure۔ جیہڑا اصل انسان ہے نا، اوہ اندر ہیگا۔ فیر ایہہ جیہڑی ایتھے گل کہی جا رہی ہے کہ اوہدے اندر جیہڑی ہے نا نیت پاک ہوئے گی۔ نیت کدی وی، مسلمان دی اندروں نیت کدی اوہدی پولیوٹڈ یا آلائش زدہ یا ہوس دی یا نفرت دی اوہ چیز نہیں ہوئے گی۔ اندروں نیت اوہدی راست من سدھی ہوئے گی۔ پنجویں صفت ثنائے، then he utters the name of God۔ فیر رب دے نام منہ چوں اوہدے چوں نکلن گے، رب دی صفت بیان کرے گا۔ ایہہ چار چیزاں پہلے کمپلشن کر کے تے پنجویں صفت ثنائے، کرنی کلمہ آکھ کے تاں مسلمان سدائے۔ ایہہ کلمہ بول کے فیر اوہنوں فیر اسیں کہاں گے ایہہ مسلمان ہے۔ لیکن ایہدے لئی پہلیاں پنج کنڈیشناں ایہہ نانک جی نے ایہدے چ نا آپ نے فرمائیاں نیں۔ مہربانی۔